قرآن پاک دے کئی مقامات تے حضرت نوح علیہ السلام تے انہاں دی قوم دا اللہ نے پورا ہی تذکرہ بیان فرمایا ہے، لیکن قرآن دے 29ویں پارے اندر ایک سورت ہے، ایندا نام ہی سورہ نوح اللہ پاک نے رکھ چھڈیا ہے، اور این دے اندر حضرت نوح علیہ السلام تے انہاں دی قوم دا تذکرہ ہی بیان کیتا ہے۔ اللہ فرماندے نے نوح علیہ السلام اپنی قوم دے وچ آ گئے، قوم نو آ کے واز کرنا شروع کر دیتا، انہاں نو سمجھانا شروع کر دیتا، انہاں نو دسیا بھی شیطان نے تانوں پٹھے پاسے لا دیتا ہے، اے جڑے بت نے اے کوئی چیزاں نہیں دیاں، اے شکلاں کوئی معنی نہیں رکھ دیاں، اے مجسمے اللہ دے ہاں کوئی مقام نہیں رکھ دے، جویں اے مجسمیاں والے، اے صورتاں والے، اے تصویراں والے منو مٹی دے تھلے چلے گئے نے۔ نوح علیہ السلام فرماندے نے ایک دن تسی بھی مٹی تھلے جانا ہے، ایک دن تسی بھی اللہ دے دربار اندر پیش ہونا ہے، ان صورتاں دا دھیان چھڑ دیو، دھیان کرنا جے تے ڈائریکٹ اللہ پاک دی ذات دا کر لو، ڈائریکٹ رب نال رابطہ کر لو، ڈائریکٹ اللہ پاک نال گلاں کر لو، کوئی بھی مسئلہ پیش آ جائے اللہ دے دربار تے حاضر ہو جاؤ۔ حضرت نوح علیہ السلام سمجھاندے نے، قوم کہندی ہے اے نوح تو کس طرح دا بندہ آ گیا ہے، تو ساڈے وچوں ہی اٹھ کے ساڈے نال ہی گلاں کرن لگ پے ہیں، سانو ہی سمجھان لگ پے ہیں، اسی تیری گل کوئی نہیں ہو مننی، اسی تیرے آکھے کوئی نہیں ہو لگنا۔ اللہ اکبر، اللہ پاک نے تفصیل نال بیان فرمایا ہے، اللہ فرماندے نے میں اپنے نبی نوح نو بھیجیا، انا ارسلنا نوحا الی قومہ ان انذر قومک من قبل ان یاتیہم عذاب علیم۔ اللہ پاک کہندے نے بے شک اسی آپ بھیجیا نوح علیہ السلام نو انہاں دی قوم دی طرف، انہاں جا کے کہا اے میری قوم میں تانوں ڈران واسطے آیا واں، اس تو پہلے کہ تھوڑے اوتے اللہ دا عذاب نازل ہو جائے۔ مطلب ہے حضرت نوح علیہ السلام نے فرمایا اگر تسی بت دی پوجا کردے رہے، اگر انہاں بتاں دے سامنے ہی متھا ٹیک دے رہے، اگر انہاں نو ہی پکار دے رہے، پھر اللہ دے عذاب دا انتظار کر لو۔ اگر تسی اللہ دے عذاب تو بچنا چاہتے ہو پھر ایک کام تانوں چھڑنا پے گا، پھر عرس منانے تانوں چھڑنے پین گے، پھر میلے لگانے تانوں چھڑنے پین گے، پھر انہاں بابیاں کے آرزواں رکھنیاں تانوں چھڑنیاں پین گیاں، اے سارے کام چھڈو تاکہ تسی اللہ دے عذاب تو بچ جاؤ۔ جے اللہ دے عذاب تو نہیں بچنا پھر جو مرضی کر لو، اللہ دے عذاب تو بچنا جے پھر میں تانوں ڈرا رہا ہاں، لوگو باز آ جاؤ، ایک کم صحیح نہیں جیڑا تسی کر رہے جے۔ اور نال ہی فرمان لگے قال یا قومی انی لکم نذیر مبین، فرمایا میری قوم میں اللہ دی طرف تانوں کھل مکھلا ڈرا رہا ہاں، میں تانوں چپ کے گل نہیں پیا کردا، میں تانوں ہولے ہولے گل نہیں پیا کردا، بلکہ اللہ اعلان پیا دسنا وا، اپنی ساری قوم نو پیا سمجھانا کہ اللہ نے مینوں ڈران والا بنا کے بھیجیا ہے، تسی اللہ دی ذات کولوں ڈر جاؤ، اللہ دے عذاب کولوں ڈر جاؤ، جڑی اللہ نے جہنم تیار کیتی اون دے کولوں بچ جاؤ۔ اللہ پاک نے جڑے فرشتیاں دی عذاباں تے ڈیوٹیاں لگائیاں نے تسی انہاں کولوں بچ جاؤ۔ حضرت نوح علیہ السلام فرماندے نے اے میری قوم دے لوگوں، رب دا اعلان ہے جڑا شیطان ہے او تہاڈا کھلا دشمن ہے، تے رب دا اعلان ہے نوح تانوں صحیح ڈران والا ہے۔ تسی نوح پیغمبر دے واز سن کے اپنے دلاں نو اپنے رب دی طرف راغب کر دیو، کسے ہور پاسے جان دی تانوں لوڑ ہی کوئی نہیں۔ سمجھانا ہی مقصد سی نا، پیغام دینا ہی مقصد سی، ڈرانا ہی مقصد سی، لوگاں نو بت پرستی تو پیچھے ہٹانا ہی مقصد سی، اور کوئی مقصد نہیں سی۔ اے پیغام حضرت نوح علیہ السلام نے آؤندے ہی دے دیتا، اور نال ہی نا حضرت نوح علیہ السلام فرمان لگے بھی تہاڈی بچت کیویں ہو سکدی، تسی کیویں اپنے آپ نو بچا سکدے ہو، محفوظ کر سکدے ہو۔ فرمایا ایک ہی طریقہ ہے، انعبدوا اللہ،
ایک کوئی طریقہ ہے اگر تسی اپنے آپ نو عذاب تو بچانا ہے، ایک کوئی طریقہ ہے اگر تسی اللہ پاک دیاں سختیاں تو بچانا ہے، ایک کوئی طریقہ ہے اگر تسی اپنے آپ نو جنت دے راہ پانا ہے، انیبود اللہ واتقوہ، اللہ دی عبادت کرنے والے بن جاؤ تے اللہ پاک کولوں ڈرن والے بن جاؤ۔ عبادت بھی رب دی تے ڈرنا بھی اندے کول، پر اے دوویں کم اس وقت دے لوگ غلط کر رہے سن۔ عبادت بھی بتاں دی تے ڈر دے بھی اوندا کول سی۔ بھلا کیویں؟ یعنی جدو سجدہ کرنا، جدو کوئی جناب پوجا پاٹ کرنی، کوئی دیگ لاؤنی تے پھر بھی رخ کرنا انہاں مجسمیاں دا، تے جدو کوئی گناہ کرن لگ دے نا، جدو کوئی ذہن دے اندر برا کام آندا، اے جڑا شرک کو کرتے ہیں تو گناہ سمجھدے نہیں سی، لیکن باقی جدو گناہ کر دے ادو بھی آندے یار گناہ تے کر لگے کتے بابا بدھ مارے نا، کتے بابا یگوس پہ نہ جائے، کتے بابا یگوس انہیں دھیان مار لیا تے کتے وہ نہ ہوئے میری گچی مروڑ دے۔ اور یہ گل میں کولو تے نہیں کر رہا۔ زلیخا یوسف علیہ السلام دے زمانے دی بی بی جدوں یوسف علیہ السلام نو قید خانے چ لے گئی نا، اپنے کمرے چ پہنچی، اوتھے کمرے وچ ایک بت پیا ہویا سی، اون دے اوتے انہیں کپڑا پا دیتا تے حضرت یوسف نو فرمان لگی میں بے حیائی دا ارتکاب کرن لگی ہاں تے مینوں اپنے بت کولوں شرم آوندی ہے، اس واسطے میں دے اوتے کپڑا پا دیتا ہے۔ نبی یوسف نے فرمایا کمینیے، اور تینوں اپنے بت تو حیا تے شرم آوندی ہے، جیڑا ویکھدا بھی نہیں تو اندے تے کپڑا پا دیتا ہے، جیڑا رب سارے جہان نو تے ہر جگہ تے ویکھ رہا ہے، اندیاں اکھاں تے کیویں پردہ پا۔ ادھر یوسف علیہ السلام دے دل وچ رب دا ڈر سی، اینوں کہندے نے اللہ دا ڈر۔ ادھر زلیخا دے دل وچ بت دا ڈر سی، اینوں کہندے بت دا ڈر۔ یعنی وہ گناہ کرن لگیا صرف ڈردے سی تے اپنے بتاں تو ڈردے سی، اونا تو اولے ہو جاندے، چھپ جاندے، سجے کھبے ہو کے بھی ساڈے بابے نو پتہ نہ لگے، کام وکھا جاندے سی، لیکن رب دا ڈر انہاں دل چوں نکال چھڈیا سی۔ جے لوڑ پی گئی کوئی نظر و نیاز دی، کوئی صدقہ کرن لگیا تو انہاں لیا کے بابے دے سامنے ڈھیر کرنا ہے، پاویں سونا ہوندا، جواہر ہوندے، جو کچھ بھی ہوندا، انہاں جو کچھ بھی دینا ہوندا سی بابے دے سامنے لیا کے رکھ دیندے، 4 دن اتنے پیا رہندا، مڑ کے لوگ کی کھا پی جاندے تو وہ کہندے بھی ساڈا صدقہ قبول ہو گیا۔ جویں اج ہوندا کئی بندے کنا سفر ہون کرن دے، نسے بھجے آون دے، آنے سویر تو بابے رہندا اور شروع ہو رہا 24 25 26 نو نا بابے رہن دی شادی سمجھ لو۔ دنیا پورے پاکستان دے کئی باہروں بھی آن کے اسحاق ڈار صاحب جڑے ساڈے ماشاءاللہ معیشت سنبھالی کریں، پچھلے جمعے میں انہوں کا تذکرہ ربوں ہی ہو گیا سی، آج بھی انہوں نے بینر لگے ہوئے سن، انہوں نے آگے خوب چادراں چڑھانیاں نے۔ اللہ پاک سب نو ہدایت عطا فرما، جے ہدایت دے قابل نہیں ہے مشرک لوگ اللہ انہوں نے نیست و نابود فرما دے۔ یہ انبیاء دا طریقہ ہے، نبی دعاواں کر دے اللہ مشرکاں نو ہدایت عطا فرما دے، جے ہدایت والے نہیں بن دے اللہ انہوں نے دنیا تو تولے فرما دے، تے رب کر سکتا ہے۔ ساڈا تے اون دے تے یقین ہے۔ ہن اتنے جناب ہن رستے ڈرائیور بھی کہہ رہے سن بھی اج رات نو 12 بجے رستہ بند ہو جانا، اور دنیا والے نے جنہاں نو رب بنایا اے تکلیفاں پیدا کرتے ہیں، اے مشقتاں پیدا کرتے ہیں، اے لوگاں نو تنگیاں دیندے نے، لیکن جڑا آسماناں دا رب ہے وہ لوگاں واسطے آسانیاں پیدا کردا ہے، وہ لوگاں واسطے مشکلاں دا حل کردا ہے۔ اسی انہوں مشکل کشا بھی منیا، انہوں حاجت روا بھی منیا۔ اتنے دنیا ذلیل ہوئے دی، کئیاں دے کاروبار بند ہو جان تے کئیاں دے چل جان گے، اور نظر و نیاز کھان والے دے چلن گے تے جنہاں دی اوتھے دکاناں نے جڑے روز آندے جاندے نے مسافر نے انہاں نوں پریشانی آئے، لیکن میرا رب جدو ایک نو دے رہا ہوندا دوجے نو نہ بھی دے، پر میرا رب کسی دے رستے چ رکاوٹاں کھڑیاں نہیں کرتا۔ دھیان کر میرے ویرا، حضرت نوح علیہ السلام فرماندے نے انعبدوا اللہ واتقوہ، عبادت اللہ دی کرو تے اللہ کولوں ڈرن والے بن جاؤ۔ کیا یہ پیغام حضرت نوح علیہ السلام نے اس وقت دے لوگاں نو دیتا ہے؟ بے شک حضرت نوح علیہ السلام اپنی قوم نال مخاطب سن، لیکن قرآن دے ذریعے اج پیغام ساڈے تک بھی پہنچیا۔ میرا رب اے ہوئی فرما رہا نے عبد اللہ واتقوا،
اے امت محمدیہ دے لوگو، اے کائنات دے امام نبی محمد صلی اللہ علیہ وسلم نو منن والے ہو، انعبدوا اللہ، اللہ پاک دی عبادت کرنے والے بن جاؤ، واتقوہ، تے اللہ پاک کولوں ہی ڈرن والے بن جاؤ۔ اللہ سانو توفیق عطا فرما۔ بھائیو، میں تانوں کئی بار یہ بات سمجھا چکے ہاں، اے خطبہ جمعہ سنن دا مقصد، اے کانفرنساں تے جلسے سنن دا مقصد، اے درس و دروس سنن دا مقصد، اے مسجد وچ آ کے بیٹھن دا مقصد صرف یہی ہے کہ اسے اللہ دی عبادت تے لگ جائیے اور اس رب کو ڈرن والے بن۔ جی اسی اس طریقے تے نہیں آنا، پھر جمعے پڑھن دی کوئی لوڑ نہیں، پھر خطبے سنن دی کوئی لوڑ نہیں، لوکاں نوں وکھان واسطے حاضر ہون دی کوئی ضرورت نہیں۔ جے دل دی کیفیت نہیں بدلنی، پھر باہر جو مرضی کریے، پھر مسجداں وچ آن دی لوڑ کوئی نہیں۔ قرآن دے اسلوب تے عمل کرنا ہے، انبیاء دی دعوت تے عمل کرنا ہے، رسولاں دے پیغام تے عمل کرنا ہے، شیطانی ہتھ کنڈیاں تو بچنا ہے، شیطانی چیلیاں تو بچنا ہے، شیطان دے طریقہ واردات تو بچنا ہے۔ آ دیکھ لو گل کنی لمبی میں تانوں سمجھائی، شیطان نے کیویں انہاں لوگاں نوں ورگلایا ہے، کس طرح انہاں لوگاں دے ذہن دے اندر اشکال پیدا کیتے۔ آج ویکھو نا، جدوں کوئی بندہ فوت ہو جائے، پہلے اسی انہوں بلاندے نہیں، پہلے اندے بوئے جانتے نہیں، پہلے اندے نال کلام نہیں کرتے، جدوں فوت ہو جائے اندے نام دیاں دیکھاں لائی جا رہے ہیں، اندے نام دے تیجا کیتی جا رہے ہیں، پھر ساتہ کیتی جا رہے ہیں، پھر چالیہ کیتی جا رہے ہیں۔ اللہ اکبر۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کوفہ دے اندر تشریف لے آئے، کوفے والیاں نے ایک بندے نے وفا نہیں کیتی۔ امام حسین دے کربلا چ وہی لوگ لڑے نے جڑے مکیوں حضرت امام حسین دے نال آئے سن، کوفے وچوں تے کوئی بھی جا کے انہاں دے نال نہیں کھلوتا۔ لیکن اج جدو شہید ہو گئے، ادو پٹنا بھی شروع کر دیتا، ادو رونا بھی شروع کر دیتا، ادو تماش بینیاں شروع کر دیتی، انہوں نے نام ہوں چیلم بھی شروع ہو گیا۔ ابا روڈ بلاک ہویا، سب کالے کپڑے پا کے آئے اسی امام حسین دے نال۔ او بھائی تیجے ساتے چالیے فائدہ نہیں دین گے، اور جے تیجے ساتے چالیے جنہیں کر رہے ہیں، کدے یہ بھی سوچے ان کی زندگی چ بھی قدر کیتی ہے کہ نہیں کیتی۔ ماں نو زندگی چ کتی کر کے بلائے، باپ نو کہنا منہ بند رکھ، جدو فوت ہو جاؤں تو چالیے کرے کس منہ نال چالیہ کر۔ پہلے پیو دا بن تے صحیح، پہلے ماں دا بل کے تے زندگی گزار، حلالی ہون دا ثبوت دے کے تو میرے بھائی پھر انہاں لئی کوئی صدقہ کران گے تے پھر ہی صدقہ قبول ہوئے گا نا۔ زندگی جی ساڈے تو تنگ مر جان تے مگروں اسی دیکھا چکی پھریے، مولوی رہندے سوٹ چکی پھریے تے 40 دن روٹی مولوی دی پکائی جائیے، کوئی فائدہ نہیں ہونا۔ آؤ اسلام نو سمجھن دی کوشش کرو، آؤ میرے بھائیو دین اسلام نو سمجھن دی کوشش کرو۔ جے نہ سمجھیا تے اسی مر گیا تے ساڈے پلے کچھ نہیں ہونا، مار اسی جا۔ قرآن سمجھا رہے ہیں، حضرت نوح علیہ السلام فرماندے نے انعبدوا اللہ واتقوہ واطیعون، اے میری قوم دے لوگو اللہ دی عبادت تے لگ جاؤ، اللہ کولوں ڈرن والے بن جاؤ۔ تسی شراب پین لگو، توڑے ذہن میں اللہ دا ڈر ہونا چاہیے، تسی شراب چھڑ دے وہ گے۔ انعبدوا اللہ واتقوہ واطیعون، فرمایا اللہ دی عبادت کرو، اللہ کولوں ڈرو۔ حضرت نوح فرماندے نے میری اطاعت کرو، جو میں دسنا وہ کریا جے، دوجا کم نہ کریا جے۔ نوح علیہ السلام دی اطاعت اس بات اندر سی بت دے مجسمے ختم کر دیتے جان، یغوث نو تباہ و برباد کر دیتا جائے، یعنی جڑیاں انہاں دیاں تصویراں سجا کے رکھیاں سن، گھراں دے اندر جڑیاں مورتاں بنا کے رکھیاں سن، انہاں بابیاں دے جڑے مجسمے بنا کے رکھے سن، حضرت نوح فرماندے انہاں نوں ختم کر دیو، انہاں نوں گٹراں اندر روڑ دیو، انہاں نوں ضائع کر دیو، انہاں دا کوئی تصور اسلام اندر نہیں جے۔ ڈائریکٹ رب نال گلاں کرو، اللہ پاک نال باتاں کرو۔ فرمایا واطیعون، میری پیروی کرو، یغفر لکم من ذنوبکم، فائدہ یہ ہوئے گا۔ حضرت نوح پیغمبر فرماندے نے اپنی قوم نو کہن لگے اے میری قوم دے لوگو، جدو تسی 3 کام کر لے، اللہ دی عبادت، اللہ کولوں ڈر گئے اور میرے پیچھے لگ گئے، نبی پیچھے لگ گئے، رسول پیچھے لگ گئے، فرمایا فائدہ اے ہوئے گا اللہ جڑے تسی گناہ کیتے نے انہاں سارے نو معاف کر دے گا۔
یغفر لکم من ذنوبکم، اللہ توڑے گناہاں نو معاف کر دے گا، وَيُؤَخِّرُكُمْ إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى، ایک وقت معین تک اللہ تانوں مہلت دے دے گا، پھر تسی نیکیاں کر لیا جے، پھر تسی اللہ دیاں عبادتاں کر لیا جے، پہلے گناہ اللہ توڑے معاف کر چھڑے گا، پھر تانوں نیکیاں دی مہلت دے گا، موت دے آن تو پہلا تسی نیکیاں کر چھڑیا جے۔ ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ حضرت نوح فرماندے نے اے میری قوم دے لوگو گل سن لو ذرا دھیان نال، وقت معین تک اللہ نے تانوں مہلت دینی ہے، انی دیر تک تساں نیکیاں کرنیاں نے، کیونکہ موت نے آنا ہی آنا ہے، موت نہیں رکن والی۔ اللہ اکبر۔ جے میں تذکرہ کراں قرآن دے اندر حضرت آدم علیہ السلام دا سٹاپ انہاں دا بھی موت تے آ گئے، جے میں تذکرہ کراں حضرت شیس علیہ السلام دا قرآن دستا سٹاپ انہاں دا بھی موت تے آ کے ہویا ہے، جے میں تذکرہ کراں حضرت ادریس پیغمبر دا میرے دوستو گل انہاں دی بھی مکی، ورفعناہ مکانا علیہ، اللہ فرماندے نے اسی انہاں نو بھی اپنی طرف بلا لیا، وہ بھی ساڑی طرف اٹھا لے گئے۔ جے میں اج تذکرہ کراں حضرت نوح پیغمبر دا گل ایتھے آ کے مک دیے، ان اجل اللہ، او جے موت نہ ہوندی پھر اپنی مرضیاں کر لے، پھر اپنی مرضی دے مطابق زندگی گزار لے، پھر تیرا دل کرے تو زنا کر لے، تیرا دل کرے شراب پی لے، تیرا دل کرے تو جھوٹ بول لے، تیرا دل کرے جو تیرے دل وچ آئے تو اپنی من مرضیاں کیتی جا۔ جے موت والا مسئلہ نہ ہوندا پھر تینوں پوچھنا کسے نہیں سی، لیکن رب کہندا ہے موت تیرے تک آنی آنی ہے، جدوں موت آ گئی انج سمجھ لے تو میرے کول پہنچ جانا ہے، میں تینوں پوچھنا ہے میریاں عبادتاں کر کے آیا ہے کہ نہیں آیا، میرے کولوں ڈر کے آیا ہے کہ نہیں آیا، دنیا وچ رہندیاں میرا خوف تیرے دل وچ ہے سی کہ نہیں ہے سی، کدے میرے گھر وچوں چکر ماریا سی کہ نہیں ماریا سی۔ ان اجل اللہ اذا جاء لا یؤخر، جدوں موت آ گئی مؤخر نہیں کیتی جائے گی، لو کنتم تعلمون۔ بندیا جے تینوں یہ گل سمجھ آ جائے تے مسئلے سارے ہی حل ہو جان گے۔ سانو موت والا ہی مسئلہ نہیں سمجھ آ گیا، ہتھی ساڈے دنیا جاری تے سانو سمجھ کیویں آوے؟ جدو کوئی مر جاندا ہے اسی انہوں تے زندہ سمجھن لگ پے، اور 981 سال ہو گئے علی حجویری نو مریا ہویا، اج بھی لوگ انہاں دی یاد بیٹھے تے اج بھی لوگ کہی جا رہے ہوں زندہ ہے۔ کیوں اس منایا جا رہا؟ کیوں قبر تے تکے لوگ کھا رہے ہیں؟ کیوں پولیس سے ڈنڈے لوگاں دے اوتے برس رہے ہیں؟ یہ وہی وجہ ہے، پاگل دنیا پہنچ رہی بھی اتوں ہی سب کچھ لبنا ہے۔ رب کہندو اپنے حصے دا لے گئے، وہ اپنے حصے دا کھا گئے، وہ اپنے حصے دا ہنڈا گئے، انہاں اپنی گزار لئی تسا اپنی گزارنی ہے۔ حالانکہ علی حجویری وہ بابا ہے آندے نے انہاں نے اولاد دی غرض نال کئی شادیاں کیتیاں، لیکن اللہ پاک نے دھی پتر نہیں دیتا، تے لوگ اتوں آ کے دھیاں پتر پہ مانگ، اور جنوں آپ نو نہیں ملیا اندے کول تینوں کی ملنا ہے؟ اور ادھر دھیان کر جڑا سارے جہان نو دین والا ہے۔ اما کاس نو ٹکراں مارنی ہے، تیاں پتر دیندا ہی اللہ آسمان والا، اما کاس نو ٹکراں مارنی ہے، تیاں پتر دیندا ہی اللہ آسمان والا۔ تو ویکھیا نہیں ڈنگراں ڈوراں نو کون انہاں نو بچے دوان والا، پیدا کر کے پکھواں دیاں کئی قسماں، کون ڈاراں دے ڈار اڈان والا، مجھاں گاواں دے پے نہیں وگ پھر دے، پیڈاں بکریاں کون ودان والا۔ ساڈا دھیان ہی کہڑے پاسے؟ بھائی حضرت نوح علیہ السلام نے قوم نو سمجھایا تے نال ہی موت دا پیغام دے دتا۔ مقصد یہ گل کرن دا سی
بھی تہاڈے کول میں تاں آیا، تہاڈا ترلا میں تاں پہ کرنا بھی تہاڈے کول ٹائم تھوڑا ہے، تہاڈے کول موت آن والی، تسی سارے اتھوں جانا ہے، اگے تہاڈی رب نال ملاقات ہونی، پہلے رب نے آپاں نوں جنت چوں کڈیا ہے، پھر اس جنت دے راہ آپاں پینا ہے، تے میں صرف اس واسطے آیا۔ حضرت نوح علیہ السلام قوم نوں فرماندے نے موت دے آن تو پہلا آ تین کام کر لو، رب دی عبادت کرن لگ جاؤ، اون دے کولوں ڈرن لگ جاؤ، میں رب دا نبی تے رسول ہاں تے میرے آکھے لگ۔ یہ ہوئی پیغام ساڈے واسطے، یہ ہوئی درس ساڈے واسطے، یہ ہوئی سبق ساڈے واسطے۔ یار کوئی بھی عبادت کرن لگو تے کم از کم یہ تو ویکھو بھی عبادت اللہ دی یا کسی اور دے کھاتے ہو رہی، اے سوچ کے یہ معلوم ہو جائے کہ رب واسطے آ، پھر رج کے کرو، پھر تس کے کرو، پھر محبت تے پیار نال کرو۔ تے جدوں کوئی بھی کام کرن لگو نا تے دل تھوڑا جا ڈراوے، یار میرے بھائی نے ویکھ لیا تے کی آکھے دا، امی ابو نوں پتہ لگ گیا تے کی ادو تھوڑا جہا بھی ذہن چ رکھو، یار جی رب نوں پتہ لگ گیا تے پھر کی بنے گا، انہوں تے پتہ ہی ہونا ہے، ادو تھوڑا جا دھیان کر لو، مسئلہ سیدھا ہو جائے گا۔ مشکل نہیں ہے، میں کئی بار عرض کر چکا کہ کام مشکل ہے، جنت لینی مشکل ہے، رب نوں راضی کرنا مشکل ہے، نبی پاک دے پیچھے لگنا مشکل ہے، یہ مشکل نہیں۔ حالانکہ نبی پاک دا رستہ چھڑ کے لامے ٹکرا مارنیاں کام اوکھا ہے، رب دا راہ چھڑ کے دوسرے مل جانا کام مشکل ہے۔ دیکھو نا جڑا بندہ پاکیزہ زندگی گزاردا ہے، جڑا بے حیائی دے رستے دا اختیار نہیں کردا، انہوں کسی دا ڈر ہوندا ہے، کوئی خوف ہوندا ہے، کوئی پریشانی ہوندی، کسی دا نہ پولیس دا، نہ گھر والیاں دا، نہ مسجد والیاں دا، نہ باہر والیاں دا، نہ گھر والیاں دا، نہ محلے والیاں، انہوں کوئی خوف خطرہ نہیں۔ تے جڑا بندہ وعدہ گھاٹا کرنے والا ہے، وہ ماڑا جا کھڑکا ہوئے نا تے ڈر جائے، وہ ایویں سول چ بندہ ویکھے نا تو انہیں پولیس والا آ گیا، گڈی کسی اور پاس جا رہی پولیس دی، انہیں سمجھنا میرے وال آ رہی، وہ ڈرتا ہی رہے گا۔ جڑا رب کو ڈر گیا اندر سارے کام ہی سیدھے، انہوں ڈرن دی لوڑ ہی کوئی نہیں، اندر والوں ہزاراں گڈیاں پولیس دیا گزر جائیں، انہوں کہاں پریشان، اندر والوں نمازی سارے کول بیٹھے رہن، سجے کھبے جان ہی نہ، اس امام نو کوئی پریشانی نہیں، اس عالم دین نو کوئی پریشانی نہیں، جڑا رب کو ڈرن والا ہے۔ اللہ سانو اپنے کو ڈرن والا بنا دے۔ بھائیو، حضرت نوح علیہ السلام نے قوم جدو بات سمجھائی نا تے نال ہی حضرت نوح علیہ السلام فرمان لگے اپنے رب نو، جدو قوم نو سمجھا لیا نا تے قوم آکھے کوئی نہ لگے، انہاں آکھیا بھی اسی تے 981واں عرس بھی منا کے رہنا ہے، اے 1000واں آوے گا اسی وہ بھی منا رہے ہیں، قیامت تک بابا قبر چ رہے گا اسی انہوں تے چادراں چڑھاندے ہی رہنا ہے۔ آج اسحاق ڈار پیچھے دی نسل بھی آوے گی وہ بھی شرک تے جائے، اللہ انہوں نے ہدایت عطا فرما۔ اللہ میرے بھائیو مشرکاں نو ہدایت عطا فرما دے۔ اس وقت پورے ملک دے اندر جڑی پریشانی لتھی ہوئی نا انہاں شرک والیاں لائی، قبراں اندر جگہ نہیں بھی لبدی، قبرستان بھرے پے نے، کی وجہ؟ ایک ایک مشرک جو مردا ہے نا اندر 5-5 مرلے جگہ چاہیے، پکیاں جناب اٹاں لا دے، پلستر کر دے، ایک دے مشرک باہر نہ نکل پے، ان دے ذریعے تہیں روٹی کمانی۔ امیر المجاہدین قبلہ حضور لبیک والا وہ مریا تے اج ویکھو جا کے اندا دربار کیویں پکیا کر۔ اللہ کرے انہاں لوگاں نو ہدایت آ جائے۔